पीछे हो जाओ बच्चों। اللہ میرے بھائی محمد عرفان قادری صاحب اور میرے بھائی محترم حکیم پیر امانت علی قادری صاحب اللہ کا علم نے اس سلسلے
میرے مالک اس کے اندر خیر و برکت فرما. یا اللہ اتنا رزق دے کہ کمی نہ رہے. غوث پاک کی نیاز ختم شید اور محفل ملاد ہو. یا رسول اللہ اپنی بارگاہ میں جو جتنے بھی بچے کھڑے ہیں سب کو خدا رزق عطا فرما, عزت عطا فرما. مالک ساڈے امانت صاحب کی فیملی دی خیر فرما, بچیاں دی خیر فرما, آستانے دی خیر فرما. ساڈے فوج صاحب دا سلسلہ ہے یا اللہ دے اندر برکت فرما, کسی دا محتاج نہ کر. انہاں دی بیوی بچیاں دی خیر کر, بھائیاں دی خیر کر, بہناں دی خیر کر, اولاد دی خیر کر, خاندان دی خیر کر. بچہ گزرا والے